میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تے کر دے کرم تو کریم بڑا، میں تے کر دے کرم تو کریم بڑا، میری بخشش جا کر، میری بخشش جا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ رب اغفر لی، اللہ میں مغفرت عطا فرما۔ اگلی دعا فرماتے ہیں وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي إِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ۔ اللہ دوسری دعائے وے مینوں انج دی حکمرانی عطا کر جڑی میرے تو بعد کسی نوں ملی کوئی نہ۔ اللہ منجھ دی مملکت بادشاہت عطا فرما۔ اللہ پاک نے اپنے نبی سلیمان دی دعا نو قبول فرمایا۔ اللہ نے انساناں دا بھی حکمران بنا دیتا، اللہ نے جناں دا بھی حکمران بنا دیتا، اللہ نے پرندیاں دا بھی حکمران بنا دیتا۔ آج ساڈے کول تین طرح دیاں فوجاں نے، آرمی ہے، نیوی ہے، ایئر فورس ہے۔ اسی خوش نیا ہونا نہیں چاہیے، ساڈا دفاع مضبوط ہے، لیکن یارو اسی اج راضی پہ ہونے ہاں۔ اللہ پاک نے اپنے سلیمان پیغمبر میں تین فوجاں کئی ہزار سال پہلے عطا کر چھڑیاں سن۔ انساناں دی فوج آرمی بن گئی تے پانیاں دے وچ جان والی فوج نیوی جناں دی بن گئی، اتے پہا جناب تیرن والی فوج پرندیاں دی ایئر فورس بن گئی۔ حضرت سلیمان پیغمبر جتھے جاندے تین فوجاں آپ دے نال ہوندیاں، آرمی بھی، نیوی بھی، ایئر فورس بھی۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام ایک دن ایک سفر تے نکلے نے، تین فوجاں نال لے کے جاندے پے نے۔ رستے دے اندر کی بنیا قرآن کہندا ہے حتی اذا اتوا علی واد النمل، چلدیاں چلدیاں راہ اندر کیڑیاں دی بستی آ گئی، رستے دے اندر کیڑیاں دا شہر آ گیا، وادی نمل آ گیا۔ ایک کیڑی نے ویکھیا ہے اے حضرت سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے، بڑا بڑا لشکر ہے تے اسی ساریاں پھردیاں پئیاں زمین تے، اینج نہ ہوئے سلیمان پیغمبر دا لشکر لنگ جائے سانو تاڑ کے، سانو نسل کے لنگ جائے۔ کیڑی دے دل وچ خیال آیا میں کیوں نہ اپنیاں ساریاں کیڑیاں دا بھلا کراں۔ اونچی جگہ تے کھلو گئی تے کی کہتی ہیں یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا